اچھا، ہن ایمان نال دسو، میں اپنا موضوع اگے قریب کر رہیا، جا رہیا موضوع والے پاسے۔ ایہہ دسو، شراب عام ہے مسلمان وچ؟ آپ چا بولو، آپ۔ پاک اے؟ پلید اے۔ جیہڑا عالم خطاب کرے تے سنن والا پیندا ہووے تے اوہ کاوڑ بہوے، رتا لال ہو بہوے، اوہدا کی بنسی؟ سود حلال ہے؟ تے جیہڑا کھاوے، عالم آکھے قرآن چ حرام ہے، نبی دی حدیث چ ایہدی سزا دسے، تے کھاون والا رتا لال ہو بہوے ٹماٹر، اوہدا کی بنسی؟ مرے مومن رہون واسطے ضروری ہے۔ عالم جدوں دین دی گل کرے، بھاویں عیب مسلمان وچ ہین، سود شراب، ایہہ تسلیم کرے بھئی جرم گناہ میرے چ ہے، پر اللہ دا دین سچا ہے۔ ایہہ تسلیم کرے، دین سچا ہے، قرآن سچا ہے، نبی دی حدیث سچی۔ اگر کمی ہے تے اوہ میرے چ ہے، رب دے دین چ نہیں۔ ایہہ بچ جاسی، ایہہ بچ جاسی، ایہہ بچ جاسی۔ توجہ ہے کہ نہیں؟ اچھا، ہن اتنا جو گناہ مسلمان وچ عام ہویا ہے، اتنا گناہ عام ہویا ہے، وگرنہ ایہہ امت انہاں نوں تکدیاں 90 لکھ کلمہ پڑھ کے اسلام وچ آندے سن۔ انج دے فقیر وی اس امت دے اندر ہین کہ جنہاں نوں تکدیاں 90 لکھ لا الہ پڑھ کے اسلام وچ آندا سی، ہن کیوں نہیں آندے؟ کافر اپنے کفر تے پکا ہے، ہندو اپنے مذہب تے پکا ہے، برما والے اپنے بدھ مت او پکے نیں۔ سانوں تکدیاں کدے کوئی لا الہ پڑھ کے اسلام وچ نہیں آ رہیا، کی وجہ ہے؟ سلطان باہو جیسے 4 سالاں دے ٹرنا اپنا شورکوٹ دیاں گلیاں بازاراں دے اندر تے ہندوآں تکدیاں لا الہ پڑھ لونا۔ آپ بولنا ہی نہ تے انہاں لا الہ پڑھ لونا، تے سانوں تکدیاں اج کوئی کلمہ پڑھدا ہی نہیں۔ انہاں نوں پتہ ہے شراب اساں پینے آں، ایہہ پیندے نیں، سود اساں کھانے آں، ایہہ کھاندے نیں، کنجریاں اساں نچانے آں، ایہہ نچائندے نیں، کتے اساں لڑانے آں، ایہہ لڑائندے نیں، کبڈی ساڈی ہے، لڑکیاں دی ٹیم، انہاں دی وی لڑکیاں دی ٹیم کبڈی والی ہے۔ کیہڑا گناہ ہے جیہڑا کافر کردا ہے تے مسلمان نہیں کردا؟ ساڈے رہبراں ایہہ سمت رکھی نہیں۔ ساڈے رہبراں کیہڑی سمت رکھی ہے؟ فرقو فرقے۔ دیوبندی آیا، اس سنی دی مونجھ کٹی ہے، سنی آیا، اس دیوبندی دی مونجھ کٹی ہے، دیوبندی آیا، اس شیعہ دی مونجھ کٹی ہے، شیعہ آیا، اس وہابی دی مونجھ کٹی ہے، وہابی آیا، اس شیعہ دی مونجھ کٹی ہے، بریلوی دی۔ اساں آپ وچ مونجھ کٹ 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 تے ڈھڈ بنا لینے، پیسے بنا لینے، بینک بیلنس بنا لینے، پراڈواں بنا لئیاں نے، آستانے بنا لینے، روپیہ کما لئیے۔ ہر کوئی آہندا میں ادھر نگ ودھن پہارو۔ ہکے مذہب دے اگر پنج پیر بیٹھن نا تے وکھرا وکھرا، ہک توں پچھو، اس آکھنا میرے علاوہ کوئی ہے کائنی۔ ادھر ویسے او کہسی میرے علاوہ کوئی ہے ہی کائنی۔ اوکوں پتہ ہے میرے پہارو ودھن، عرس دا لنگر ہی ودھسی۔ ایمان نال دسو، کدے پیر آکھے مرید نوں، تینوں میں بیعت کر لئی ای، سود کھاؤسیں تیری میری بیعت ختم، شراب پیسیں تیری میری بیعت ختم، نماز نہ پڑھسیں تیری میری بیعت ختم، کنجریاں نچسن، دھیاں نچسن، تیری میری بیعت ختم، کوڑ مریسیں، تیری میری بیعت ختم۔ آکھے؟ پیر نوں پتہ جے میں آہنا سود نہ کھا تے میرے مرید گھنے سود دا کاروبار کردے نیں، تے انہاں نوں پتہ لگ گیا بھئی پیر سود دے خلاف ہے، میرا کٹا وی گیا، میرا بکرا وی گیا، میرا ککڑ وی گیا، میرا خرگوش وی گیا۔ ہن عالم نہیں دسدا، اوہنوں پتہ ہے جے میں آہنا بھئی دھی نہ نچا، ایہہ دھی ہے کنجری نہیں، جے بیٹی ہے تے مڑ کنجری نہیں، نہ نچا، نہ پرنیویں پتر، نہ نچا، نہ شراب پی۔ تے جے میں روکنا تے ایہہ کم تے مسلماناں چ عام ہویا کھڑا، دوبارہ انہاں مینوں سڈنا کوئی نہیں، انہاں سڈنا کوئی نہیں، میری 40,000 فیس ہے، او بننی کوئی نہیں، 40 بننی کوئی نہیں تے گڈی آونی کوئی نہیں۔ ملا گڈی اچ پھس گیا، پیر کٹے اچ۔ امت تیرے سامنے کبوتراں نوں ٹیکے لیندی ہے تے میلاں توں خسرے اغوا کریندی۔ ہائے، ہائے، ہائے۔ آپاں ہی اللہ دی بارگاہ کھڑے ہوسوں، اللہ دے نبی وی کھڑے ہوسن۔ تے خسرا تاں جاسی، یا اللہ، انہاں مینوں تمبواں چوں اغوا کیتا۔ ہاں، رل گیو سے، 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 رل گیو۔ خیر، جے وقت میں اسے تے لگا رہواں، گزر جانا۔ ایہہ میری اک سینے دی جلن سی، ایہہ ابتدا ہے۔ تے اخیر جیہڑی ہے، او مڑ میں اگے کر دیساں۔ تے جے راضی ہو تے سبحان اللہ آکھو، ناراض ہو تے اچا جا آکھو۔